صدیق اکبر سونے نے رائے نہیں پوچھی. توجہ ہے, پوچھا نہیں لوگوں کو, آپ ہی ہاتھ کھڑا کر کے اعلان کیتا لوگوں میرے بعد اے خلیفہ ہونا ہے. کیوں انج کیتا ہے؟ انہاں نو پک سی اس گل دا, انہاں نو رسول اللہ دی طرفوں علم سی کہ ابو بکر تو بعد اگر ہے تے عمر ہے, لہذا سیدھی گل میں بغیر پوچھن تو اینو دتی جانا. ہن جے سڑے واری آئی نا بعد والےاں دی, توجہ جے سڑے واری آئی بعد والےاں دی, او دے واسطے نبی دے خاص یاراں نو پوچھا گیا. حضرت عمر نے فرمایا سی اے 6 بندے نے, انہاں 6 دے وچوں چنیا جے. کیوں انج کیتا سی؟ حضرت عمر صدیق اکبر وانگو اے پک نہیں سن رکھ دے. ابو بکر نو پتا سی رسول اکرم نے دوجا نمبر عمر نہیں رکھیا ہے. ہن عثمان یا علی تے نال دوسرے بھی. ہن حضرت عمر نو پورا پک اس گل دا نہیں سی. انہاں کی کیتا؟ انہاں کی کیتا؟ انہاں آکھیا میرا دل تے ایہی کہندا ہے لوگ انہاں 6 بندے بھاویں چن رہے ہیں پر لوگ 2 تو باہر نہیں جان گے, یا عثمان ہے یا علی ہے, لیکن پک نہیں سی. کون اچا ہے؟ انہاں آکھیا ہن 6 وچوں آپ ہی چنیا جے تساں. بکر نو پتا سی اچا عمر ہے, انہاں کلے دا ہاتھ پکڑ کے انہاں آکھیا میرے بعد اے وے. اور جھلا معلوم ہویا جب نبی نے یاراں رائے پوچھیے تے رائے دے سپرد کیتا ہے کہ تساں دسو کیڑا ہونا چاہیے انہاں 6 دے وچوں, تاں انہاں نو پک نہیں سی اچا کیڑا ہے. ابو بکر نو پک سی اچا دین چ ہوئی عمر. یہ مطلب یہ نکلیا گل صرف اتنا کہ دین چ اچے ہون دا جے دے بارے جان دے آئے اونوں خاص کر کے آ کے یہ ہوئی ہونا. توجہ نہیں فرمائی نہیں. یہ مطلب ہے نہ ووٹ ادھروں نکلے نہ ادھروں نکلے. مسلمانوں نو سبق ملیا عزت دی حفاظت ویکھو, جنوں عزت دا محافظ ویکھو اونوں ہی حکومت دیا جے. ووٹ لین دی لوڑ بول امرے, ووٹ منگن دی لوڑ, ووٹ دین دی لوڑ نہیں. صرف یہ ویکھیا جی عزت دا محافظ کون ہے, ہمدرد کون ہے. اچھا میرے بیلیو توجہ ذرا, ایتھے ہن میں ایک سوال کر کے تواڈے تو نال گل کرنا. سچی دسیا جی اے جڑی برادری سکول وچ تیار ہوندی ہے انہاں وچ ایک بھی ہے ایسا جنوں عورت اپنی عزت لٹن وال سدے تے وہ انکار کر کے کپڑے پھڑا کے بھج جاوے؟ ساڈے وزیر اعظم صاحب تو لے کے تھلے لگیا ہو, ساڈا وزیر اعظم صاحب ایڈے کھلے دل دا آندا میرے تے 30,000 بڈھی عاشق. سچی دسیا جی بابے ہوراں نوں چوکیداری دتی جاوے عزت دی, سچی جھوٹ نہ بولیا جی ہوئے تہاڈا دل کی کہندا؟ سکولیاں دے ہاتھ کسے دی عزت آ جاوے تے یوسف بن جاندے نے. ہزاراں بہانے لا گے, کدی انجوائے دے کدی پکنک, ہزاراں بہانے
پورا موقع کالج چ نہیں لبدا تے مڑ بہانے لا کے مری لے جاندے نے مڑ ایہو جے کمینے جے خزانے تے بہ جان تے خزانے وچوں مڑ کیڑی شے لبنی ہے مڑ ہر سال ہوئی ہونا ہے ہر حکومت دے واسطے ہوئی ہونا ہے قرض ود دیا جانے قرض ود دیا جانے تے پھر آکھنا یہ ہوئیے قرض اتارو ملک سمارو قرض اتارو ملک سمارو وہ جڑا رنا دا ٹھرکی کنجر ہوے وہ خزانے انوے میں برباد کر دے وہ جے حضرت یوسف ورگا عزت دا محافظ ہوے خزانے دی پائی پائی مولا علی وانگو محفوظ کر کے حق والے تک پہنچا چھڑ دے